مدینے پہنچ کے مولا سجاد نے ساری زندگی عزاداری کی گزاری ہے. پانی ویکھنا تاں رونا، کھانا ویکھنا تاں رونا. کم از کم 35 سال، زیادہ تو زیادہ 40 سال خون روئے نے امام زین العابدین. اور پردے وچ باہر واقعہ بھی 1400 سال تو خون پیا روندا ہے. یہ زنجیر زنی دی دلیل نے. مدینے پہنچ کے امام سجاد نے خوشی دیاں محفلاں اٹینڈ کرنیاں چھوڑ دتیاں. عزادارو بازار جانا ترک کر دیتا امام زین العابدین نے. جے کسی اہم کام واسطے امام سجاد نو بازار جانا پیندا، کسائی ویندے زین العابدین آ رہے نے اپنے ذبح شدہ بکریاں تے کپڑا پا چھڑ دیتے. سادات کو معافی مانگ کے جملہ کہنا ایک اہم کام واسطے امام سجاد بازار گئے نے. ایک کسائی اپنے ذبح شدہ بکرے تے کپڑا پانا بھول گیا ہے. سید الساجدین قریب جا کے کسائی نو پوچھیا جدوں اینو ذبح کیتا سی پانی پیا لیا سی؟ کہندا جبنا رسول اللہ نام ہاں فرزند رسول بے ساختہ چہرہ مبارک پھر گیا امام زین العابدین دا کربلا دی طرف فرمایا ہے میرا بابا حسین مسلمان جانوراں نو ذبح کردے نے پانی پلا لیندے نے تینوں 3 دن دا بھکھا تے تسا شہید کر دی. 1 منٹ میں اور عبادت کرنی ہے امام زمانہ پورسا قبول فرماون. کسے مولا سجاد کو پوچھا تواڈے بابا دے جسم تے زخم کتنے آئے سن؟ سیال کوٹ والے سید الساجدین نے انگوٹھی دے نگینے دی طرف دیکھنا شروع کیتا. فرمایا میرے بابا دے جسم تے نگینے جنی بھی جگہ خالی نہیں سی. پوچھا گیا سب تو زیادہ ظلم کتے ہوئے نے؟ 3 مرتبہ فرمایا الشام الشام الشام. شام تو منحال آیا. چوتھے امام دا صحابی مدینے آ کے کہندا مولا کب تک روئیں گے کب تک؟ امام زین العابدین فرمایا منحال تو انصاف نہیں کیتا. یعقوب دا ایک یوسف جدا ہویا سی انہیں رو رو کے اکھاں ختم کر لیا سن. میرے 10 محرم نو کئی یوسف شہید ہو گئے. پیری ڈے کے کہندا مولا شہید ہونا تے تواڈی میراث. بکا بکان شدیدن سید الساجدین خون رو کے فرمایا شہید ہونا ساڈی میراث ہے. پھپھیاں دے سر ننگے ہونا بازاراں وچ جانا اے تے سیداں دا ورثہ کوئی نہیں. جڑی فارسی دی تاریخ تبری ہے او دے چ جملے ملدے ہیں. حسین بن نمیر بھی آیا امام سجاد کول. سیداں کول معافی مانگ کے جملہ کہن لگا 7 قسم دا کھانا کھلایا مولا سجاد نے حسین بن نمیر نو. کھانا کھلاون والے سجادان کھانا تیار کرن والی مسافرائے شام آئی. زینب علی اپنے ہاتھ نال کھانا تیار کیتا ہے حسین بن نمیر واسطے. کھانا کھا کے اٹھیا امام سجاد نے نوکراں نو حکم دیتا ہے کنک دیاں بوریاں ترو اٹھاں تے میں سجاد جاننا حسین بن نمیر دے بچے بھکھے نے. پیری ڈے کے کہندا مولا سجاد لگدا تساں مینوں سنجھانیا نہیں. امام زین العابدین خون رو کے فرمایا حسین بن نمیر میں تینوں کیویں بھول سکنا تو میرے اکبر دا قاتل ہے. گل نہیں ہے 10 محرم نو اسی تیرے مہمان ساج تو ساڈا مہمان ہے. الا لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا ایام انقلب مومنین یہ ایک اعلان سماعت فرما لیں. 25 رجب